بہرحال محترم عارض میں دا کو چلنبے حق دارے چرا جماعت تراغی رانوزی نو پیزار ویستل نخیخ بابا مسجد ترادن نکی جماعت کم حدود دی آگے تا قدم ران نباس نلنبی دی خیخ پر عدن نکی ہو دی وی اللہم افتح لی ابواب رحمتکا یا اللہ ما تا اقبل رحمت دروازی پرانی دے زخو روان شوی ما نیت و ارادہ میں کلی دا مسجد تزم ربستا کور تو درزم بیت اللہ تروانی ورب ما تو اس در رحمت دروازے بلاوے کی یقبل کور کی ملک پرید اور دلتا کہ رحمان رحمتون والا معاملہ آتا دلتا کہ ہوگی اسنا انسان مسجد تراشی مومن مسلمان دے مسجد ترائے دا اللہ لعنت کی وری در رحمت بزے لعنت وری بچا بات کیونکہ کسی جماعت تراغلے دے او جماعت کے لگیا دی گپ لگے حضرت اللہ لعنت وری دنیا خبرے وہاں دا دین مسئلہ تپوسی اغم پا عدب و احترام و پا پست آواز باندے محترم عارض میں دا کو چراننے ہوتے داغین آباد دا جماعت عدب و احترام دادے چپائی کی سوشی پائی کی دو رکعت نفل عداش دادا مسجد حق دے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ دا مومن مسلمان دا پارا دا دریو سیزوننا ما سوا بل سیست نظر کول دا مناسب ندی کہ مومن مسلمان دا دریو سیزوننا علاوہ نور سیزون طرف دا نظر سی دا توجہ بالخواسی لنبے اغدائی دا جماعت دا آبادی طرف دا توجہ جماعت بسنگ آبادی مسجد بزمون سنگ آباد شی دیتے توجہی دیتے نظری دویم فرمائی پکم کور چی دی اسی دا سر دا پٹاولو کور چی دی پکی بحیا کی پردہ کی جن تیرے بس دیتے نظری یعنی زمان کور دا حیاب سنگ راشی زمان کور پردہ سنگ راشی کہ دیوال لگ دنکم لگا ورد بندی پردہ پہ لگی دیری یا دا کور زنان پسنگ پردہ کیو پا حیا کی جن تیر کی پتیت نظر کی خیر درہم آغا سیست نظر کی اور آگے طرف توجہی کہ کم سیست دا ضرورت تے ضرورت اصلیہ چاہتا دا پاگی باند گزران دے دا آگے طرف توجہی انہی دا ضرورت مطابق گٹا وٹا ضرورت مطابق جامع پیزار دقا دی سیست نظری فرمائی دا دین علاوہ جبل سیست نظر کی دا مومن مسلمان دا پارا مناسب نہیں